يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين۔ تمام قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے۔ درود و سلام سرور کائنات امام کائنات امام المرسلین امام المجاہدین سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے۔ واجب الاحترام بھائیو عزیز ساتھیو، جیسا کہ گزشتہ جمعہ اندر نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دی ولادت و باسعادت دے حوالے نال کچھ باتاں تساں احباب دے سامنے گوشت گزار کیتیاں سن۔ اس جمعۃ المبارک دے خطبے اندر میں جو تساں احباب دے سامنے گفتگو کرنا چاہنا آقا کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دا بچپنا کیسا ہے، کیونکہ ماہ ربیع الاول، اس ماہ ربیع الاول دے اندر در یتیم شیمہ دے ویر جگہ دے پیر سراج منیر سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بعثت بھی ہوئی ہے، اور اس ماہ ربیع الاول دے مہینے اندر آپ دی وفات بھی ہوئی ہے۔ آپ دی بعثت دی تاریخ دے حوالے نال پچھلے جمعے اندر کچھ باتاں ہو گئیاں سن۔ نبی علیہ السلام دا بچپن بہت ہی اعلیٰ اور نرالا ہے، اور آپ دا لڑکپن بھی بہت ہی اعلیٰ اور نرالا بڑی شان والا ہے۔ اللہ رب العزت نے
آقا کائنات علیہ الصلوۃ والسلام دی جدو بیست ہوئی ہے، آپ دی بیست دی اتے بھی اللہ تعالی نے رحمتاں اور برکتاں دا نزول فرمایا ہے، اور اسی طرح آپ دا جو بچپن ہے انتہائی نفیس اور انتہائی نرالا ہے۔ کیسا آپ دا بچپن؟ مدت رضاعت دے اندر جو دودھ پلان دا وقت سی، اس مدت دے اندر اللہ رب العزت نے دائی حلیمہ بنو سعد دے قبیلے دی چو اس دا انتخاب فرمائے۔ مدت رضاعت تو بعد بھی 2 سال نبی علیہ السلام دا بچپنا مائی حلیمہ دے گھر اندر گزرے ہے، اور جدوں شک صدر ہوئی ہے، حضرت مولانا صفی الرحمن مبارک پوری رحمہ اللہ تعالی عنہ نے اپنی کتاب اندر بات نوٹ کیتی ہے، اور امام بخاری رحمہ اللہ تعالی عنہ نے بھی، اور اسی طرح صحیح المسلم امام مسلم رحمہ اللہ تعالی عنہ نے بھی اپنی اپنی کتاب اندر نقل فرمائے، اور اس حدیث دے راوی سیدنا انس رضی اللہ تعالی عنہ نے بیان کر دینے کہ جدوں مائی حلیمہ دے گھر اندر نبی رحمت صلی اللہ علیہ وسلم تشریف فرما سن، اور بچے ہوندے نے تے بچیاں دے نال مل کے کھیلن کودن واسطے جاندے نے۔ آپ دا کھیلنا بھی انوکھا سی، بچیاں دے نال جدو نبی رحمت صلی اللہ علیہ وسلم کھیلن واسطے گئے نے، اللہ رب العزت نے جبرائیل علیہ السلام نو بھیجیا اور فرمایا کہ جاؤ میرے محبوب در یتیم نو پکڑو، اور پکڑ کے ادا شک صدر کرو، اور اس دے اندر دل دے نال ایک لوتھڑا ایسا ہے کہ اس نو ختم کر دیو، یعنی کہ او شیطانی ہے، لہذا اس نو ختم کر دیتا جائے، شیطانی وسوسوں تو شیطانی بہکاؤ تو میرا در یتیم ہمیشہ لی پاک اور صاف ہی رہے۔ جبرائیل علیہ السلام آئے نے، انہوں نے پکڑیا اور پکڑ کے سینہ چاک کیتا، سینہ چاک کرنے تو بعد دل نو نکالیا، آپ دے دل نو نکال کے ایک تشت ایک تخت رکھیا، اور رکھ کر کے پھر او دے نال ایک لوتڑا سی انہوں اتار کے سٹ دیتا، پھر آپ دے دل نو دھوتا گیا زم دے پانی دے نال، اور دھو کر کے اور پھر اس دل نو اسی جگہ تے پھر انتخاب رکھ دیتا گیا، انتخاب کر دیتا گیا، پھر آپ دا سینہ سلائی کر دیتا گیا۔ کرنے تو بعد بچیاں نے جدوں یہ ویکھیا کہ در یتیم دا سینہ چاک کیتا گیا ہے، تے بچیاں نے جدوں یہ رولا ویکھیا تے شور پانا شروع کر دیتا، شور پاندیاں پاندیاں دوڑ کر کے سیدھا بنو سعد دے گھر یعنی کہ حارث دے گھر مائی حلیمہ دے کول کہنے کہ اماں حلیمہ تواڈے بچے نو کسے بندے نے پکڑیا اور پکڑ کر کے او دا سینہ چاک کیتا ہے اور کر کے پتنے کی کیتا ہے، تواڈے محمد صلی اللہ علیہ وسلم نو قتل کر دیتا گیا ہے۔ جو ہی سن دے گئے دوڑ پہ اور اس گھر دے جتنے ہی افراد سن چل پہ دوڑ دے ہوئے آئے تے نبی پاک علیہ السلام نو جدو ویکھ دے نے بچپن اندر سن، آپ گھبرائے ہوئے، آپ دے چہرے دی رنگت اتری ہوئی۔ ظاہری بات ہے کہ ایک نواں کام ہوئے یا کوئی پکڑ کے بندے نال کوئی حادثہ کرے تے بندے تے گھبراہٹ اور پریشانی تے ہوندی ہے۔ آپ نو کی پتہ ہے کہ میرا سینہ چاک کر کے اے دے اندرو شیطانی بہکاؤ اور وسوسے نو ختم کر کے ایمان دے نال بھر رہنے، آپ نو کی پتا؟ آپ بڑے پریشان ہوئے۔ مائی حلیمہ نے جدو ویکھیا آپ دا چہرے دی رنگت اتری ہوئی ہے،
آپ نو جلدی دے نال پکڑیا اور پکڑ کے سینے دے نال لا لیا اور ماواں ہی ہوندیاں نے اور بڑے پیار انداز اندر ماں نے چک کر کے اپنے اس در یتیم محمد الرسول اللہ بولو صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول پوچھیا آپ توتلی اور ننی زبان نے مبارک دے نال ماں حلیمہ نو ساریا واقعہ سنان دے پہنے اور پھر سیدہ حلیمہ سعدیہ رحمہ اللہ تعالی انہاں نو ایک خطرہ محسوس ہویا کہ کتے ایسا نہ ہوئے کہ اس سونے لال نو اور سونے نورانی مکھڑے نو کتے لوگ قتل ہی نہ کر دین حسد دے بھرے ہوئے تو میں انج کیوں نہ کراں کہ میں انہوں واپس کر کے آواں تاکہ امانتاں واپس پہنچ جان اللہ اکبر مائی حلیمہ اس در یتیم نو لیا اور لے کر کے مکے دی وادی اندر جا کے ماں حلیمہ ماں آمنہ نو جا کے او دے ہاتھ اندر پکڑا دیتا کیا کہ اے تہاڈی امانت سی میرے کول میں دیاں پروشہ کیتیاں نے 4 یا 5 سال دی عمر سی نبی علیہ السلام پھر دوبارہ ماں دے آغوش اندر آئے نے ماں دے گود اندر آئے نے اور پھر ماں اپنے بچے دی پروش اور خدمتاں کر دی پئیے تقریباً 1 یا 2 سال ماں دی آغوش اندر ماں دی گود اندر نبی علیہ السلام نے پروش پائی ہے میں آپ دا بچپنا بیان کرنا چاہنا اللہ رب العزت کی دعا ہے کہ جو کچھ میں بیان کراں اللہ میرے سمیت سنو ساریانو آپ علیہ السلام دا بچپنا سماعت کر کے این ہی اپنے بچیاں دی اسی طرح تربیت اور نبی علیہ السلام دی سیرت دے مطابق اپنی اولاد نو چلانے دی توفیق عطا فرمائے میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا بچپن آپ دا بچپن بڑائی انتہائی نرالا آپ دا بچپن بڑائی شان والا آپ دا بچپن بڑائی عظمت و مقام و مرتبے والا میرے پیغمبر دا بچپن کیسا ہے حجے میرے پیغمبر علیہ السلام دی 4 یا 5 سال عمرے بچپن اندر نے مائی حلیمہ دے آغوش وچوں نکل کر کے بی بی آمنہ علیہ الرحمہ دے گوش گود اندر گئے ماں مائی ہویا کر دیئے ماں جدو پیار برے انداز اندر اپنے بچے در یتیم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی پرورش کر دیا ایک دن انجویا بی بی آمنہ اپنے شوہر دے یاد وفا اندر آ کر کے اپنے شوہر دے یاد وفا اندر آ کر کے کہندیاں نے میں اس اپنے در یتیم نو یسرب دے علاقے اندر لے کے اوتھے جا کے میں اپنے شوہر عبداللہ دی قبر دی زیارت کروا کے آوا اللہ اکبر اللہ مائی آمنہ نے جدو یہ بات ذہن اندر اور اس بات دا ارادہ فرمایا یسرب دے سفر دا ارادہ فرمایا اپنی شوہر دی قبر دی زیارت کرنے دا ارادہ فرمایا اس وقت ارادہ تقریباً 6 سال میرے پیغمبر دی عمرے مائی آمنہ نے ارادہ فرما کر کے سردار عبدالمطلب دی معیت اندر سردار عبدالمطلب دی معیت اندر آ کر کے اپنے در یتیم شیمہ دے ویر جگہ دے پیر سراج منیر سیدنا محمد الرسول اللہ نو بھی تیار فرمایا ہے
اور ماواں دیاں خواہشاں ہوندیاں نے میں سونے سونے کپڑے پہناوا ماں دیاں خواہشاں ہوندیاں نے میں اپنے بچے نو بڑا دلارا بنا کر کے لے جاوا ماں دیاں خواہشاں ہوندیاں نے میں اپنے بچے نو سیر تے وزٹ کراوا بی بی آمنہ دی بھی دل اندر بات آئی ہے میں یسرب دے علاقے اندر لے جاوا جا کر کے اتھے میں اپنے در یتیم نو یسرب دا علاقہ بھی وکھا کے آوا اور اپنے فوج شدہ عبداللہ دی قبر دی زیارت بھی کرا کے آوا بی بی آمنہ نے تیاری فرما لی نال در یتیم نو بھی تیار کر لیا بی بی آمنہ دی ایک خادم ہے جدا نام ام ایمن ہے ام ایمن نو بھی کہہ دیتا تیاری کر لے جدو اب سردار عبدالمطلب دی معیت دی اندر بی بی آمنہ اپنے در یتیم تے خادمہ ام ایمن نو لے کر کے یسرب دے علاقے دے اندر جاندیاں پیانے 500 کلومیٹر دا سفر کر کے یسرب دے علاقے اندر گئیا نے ہوتے ایک مہینہ قیام فرمایا ایک مہینے دا وقوفہ فرمایا ایک مہینے تو بعد پھر یسرب تو مکہ دی طرف آندیاں پیانے جدو مکہ دی طرف آندے پینے مدینہ جو نکل دے آئی ہی فورانی تھوڑا ہی سفر گزرے آئے تھوڑے ہی سفر تو بعد بی بی آمنہ سیدہ بی بی آمنہ علیہ الرحمہ دے جناب طبیعت بڑی علیل ہو گئی ہے طبیعت بڑی خراب ہو گئی ہے اور شدت طبیعت بڑی خراب ہوندیاں اس بیماری نے شدت پکڑ لی ہے اور شدت پکڑنے تو بعد اضافہ ہوندہ گیا اور مکہ اور مدینے درمیان ایک مقام ہے جس مقام دا نام مقام ابوا کیا جاندہ ہے اس مقام ابوا تے قریب پہنچنے آمنہ دی طبیعت بڑی خراب ہو چکی ہے میرے محبوب علیہ السلام دی عمر 6 سال دسو نا کہ یارو کتنی 6 سال دی عمر ہویا کر دیئے اللہ اکبر اللہ میرے پیغمبر جمیں ہو سکے اپنی ماں دی دوائی علاج معالجہ کر دے پہنے دیکھ بال کر دینے جتنا ہو سکیا خدمت کر دے پہنے لیکن کیویں پتہ سی اس در یتیم نو کون دسے اس معصوم بچے نو کون دسے اس ننے منے بچے نو کون دسے اس سونے مکھڑے نو کون دسے اس لال نو کون دسے کہ جدو آسمانہ تو آوازاں جانو دے دوائیاں کسے کم نہیں آیا کر دیاں وہ دو علاج کسے کم نہیں آیا کر دے ماں دی طبیعت زیادہ خراب ہوندی گئی ہے جدو ویکھ دیاں نے تے میرے محبوب علیہ السلام دی اکھاں مبارکاں دی وچوں آنسواں دیاں لڑیاں ڈول پیاں نے تے مائی آمنہ اپنے در یتیم نو ویکھ دیاں نے تے در یتیم نو ویکھ کر کے انج کر کے پکڑ لیندیاں نے تے پکڑ کر کے اپنے سینے تے لٹا لیندیاں نے تے سینے تے لٹا کر کے میرے محبوب علیہ السلام دے آنسو پونج دیاں نے تے کہندیاں نے سونیا کیوں روندہ پیاں وے سونیا اکھاں وچوں کیوں آنسو ڈلدا پیاں وے تے میرے پیغمبر فرماندے نے آمنہ پہلے تے میں یتیم سا تے باپ دا سایہ اپنے سر تے نہیں ویکھیا تے ہن میری ماں تم بھی بڑی طبیعت علیل تیری بھی بڑی ہو چکی ہے تے مینوں انج لگدا ہے کہ داغ مفارقت تو بھی پاندی پئی ہے تے سیدہ آمنہ نے جدو اپنے ننے لال مکھڑے دیے بات سنیے تے ادوں سیدہ آمنہ دی اکھاں وچوں آنسو ڈل پینے تے کہندی سن ماں کہندی ہے میرے یتیم بچے میریاں بڑیاں خواہشاں سن کہ میں تیریاں پرورشاں کراں میریاں بڑیاں چاواں سن کہ میں تیرا نبوت والا تاج ویکھاں میں تے کہنا وا میرے پیغمبر علیہ السلام دی ماں کہندی ہوئے گی کہ میں تیریاں جوانیاں ویکھدا جدو تینوں نبوت والے تاج پہنائے جان گے تینوں جناب بڑے دنیا دے اوتے اللہ تینوں عزت تے مقام و مرتبے عطا کردا تے میں ویکھ دینا اللہ اکبر اللہ تے
بی بی آمنہ کہندیاں نے کہ میرے بچے میں تے تیری پرورش نہیں کر سکتی، طبیعت بڑی علیل ہو گئی ہے، طبیعت بڑی خراب ہو رہی ہے، مینوں بھی انج لگدا پیا ہے کہ میں داغ مفارقت پا جاواں تے لہذا ہور تے کچھ نہیں کر سکتی، بس تینوں دعا ہی دے سکنیاں۔ انج بی بی آمنہ نے اپنے ہاتھ اٹھائے نے، ہاتھ اٹھا کر کے نالے دعا کر دیاں نے، دعا کی کر دیاں نے، کہندیاں نے کہ تیری عمر وچ رب برکتاں پاوے، تیری عمر دے اندر اللہ تیرے عمر دے اندر برکتاں پاوے، اللہ تینوں عزتاں دے وے، اللہ تینوں سلامتیاں دے وے، اللہ تینوں رحمتاں دے نال نوازے۔ ماں انج کر کے دعا کر دی سیدہ آمنہ علی رحمت انج آسمان والے ہاتھ اٹھے نے، نالے اپنے در یتیم دے چہرے تے ہاتھ پاندے بہنے تے انج شفقت دا پیار کر دیاں آخر کار اللہ تعالیٰ نو پہنچ گئی ہے، فوت ہو گئی ہے، دنیا تو چلی گئی ہے تے میرے پیغمبر علیہ السلام انج کر کے ماں ماجدادا چہرہ چم کر کے تے سیر تے ہو گئے نے تے کہندے نے انا للہ و انا الیہ راجعون۔ میرے پیغمبر نے پھر مامنا دے دفن کفن دے انتظام فرمایا ہے، کفن دفن دے انتظام کرنے تو بعد میرے پیغمبر علیہ السلام پھر مکے دی طرف سردار عبدالمطلب دی میت اندر جاندے بہنے تے سردار عبدالمطلب آندے نے کہ اے آمنہ کیڑا موقع ہے کہ جس موقع تے تو مینوں پرانیاں گلاں یاد کرا دتیاں نے، مینوں عبداللہ اپنے بیٹے دی یاد آ گئی ہے، مینوں عبداللہ بیٹے دی یاد آ گئی ہے کہ عبداللہ اس در یتیم نے تے اپنے باپ نو نہیں سے ویکھیا، اجے معصوم جی عمر دے اندر ہے، اجے یتیم بچہ جے چھوٹی جی عمر دے اندر ہے تے ماں بھی اج جدائیاں پا گئی ہے، اس جذبے تے اس محبت تے تڑپ اندر بخار ہویا ہے سردار عبدالمطلب نو۔ سردار عبدالمطلب نے اپنے در یتیم نو چکے سینے نال لیندے نالے دلا سے دن دے جاندے نے، نالے پیار بھرے انداز اندر محبتاں کری جاندے نے، نال ایمن بھی ہے، ایمن انج کر کے جس وقت مکے دے علاقے دے اندر آ گئے اور مکے دے اندر رہندے بہنے وقت گزردا گیا، میرے پیغمبر علیہ السلام دا بچپن گزردا گیا۔ اللہ اکبر، اللہ کیڑا بچپن ہے، اللہ اکبر تے مقام ابوا تسی پوچھو گے نا مقام ابوا کی ہے؟ نبی پاک علیہ السلام دے کول صحابہ کرام نے پوچھیا سونےو تسی کدی کدی مقام ابوا دی بڑی گل کریا کر دیو، مقام ابوا دی بڑی تعریف کریا کر دیو، دسو نا کی وجہ ہے؟ میرے پیغمبر فرماتے نے یارو گل سن لو، اے مقام ابوا او جگہ ہے، مقام ابوا او جگہ ہے جس جگہ تے جس سرزمین ہے میری اکھاں دی وچوں نکلنے والے آنسو رخساراں تے لڑیاں بننے والے آنسواں دی قطاراں بننے والیاں اس مقام ابوا نے ویکھیا ہے، مقام ابوا دیاں فضاواں مینوں یتیم ہوندیاں ویکھیا ہے، اس مقام ابوا دی جگہ نے مینوں یتیم دا سایہ پاندیاں ہویا ویکھیا ہے، اے مقام ابوا ہے کہ جتھے میری ماں میں نلے داغ مفارقت پا گئی ہے۔ اللہ اکبر، اللہ میرے پیغمبر علیہ السلام یتیم ہو گئے سن، اللہ اکبر میرے بھائیوں جنہ دیاں ماواں دنیا تو چلیاں گئیاں نے، جنہ دے باپ دنیا تو چلے گئے نے، انہاں کل پوچھیا کرو کہ کی باوک دیئے کی بندے دے دل تے گزر دیئے کہ جدو ماواں نہ ہوئے ادو یقین جانو گلیاں دے اندر بندہ جڈا بھی امیر ہوئے رول پھل جایا کر دائے، جدو ماپے گھر اندر نہ ہوئے سار تے ماپیاں دے سائے نہ ہوئے ادو یقین جانو جتنا بھی امیر ترین ہو
ہوے گلیاں دی زینت بن جایا کردا ہے اللہ اکبر اللہ جے ماواں کھوین ماواں پھر بھی پال لیا کردیاں نے ماواں خدمتاں کر کر کے بچیاں نو سنبھال لیا کردیاں نے جے باپ ہوے اللہ اکبر تے باپ تے پھر جناب نا ویکھو اور شادیاں کر کے تے بچیاں دیاں پرواہ نہیں کر دے یقین جانیو آئیے نا میرے پیغمبر دا بچپن ہے میرے پیغمبر نے اپنی 6 سال دی عمر دے اندر یتیم ہوندیا ویکھیا نا آ ویکھیا نا ترمذی شریف اندر حدیث ہے نبی پاک علیہ السلام ایک دن جویا کہ نبی پاک علیہ السلام عید دیتا عید پڑھان واسطے جا رہے نے رستے دی اندر ایک معصوم بچہ کھڑا ہے آنسو بہاندا نظر آندا پیا ہے روندا کرلاندا نظر آندا پیا ہے پھٹے پرانے کپڑے پائے ہوئے نے انج پھٹے پرانے جدو کپڑے پائے ہوئے نے تے میرے پیغمبر پوچھ دے نے او بچیا دسنا کہ دوسرے بچے بڑے سوار کے بڑے بن ٹھن کے تے عیدگاہ دی طرف جاندے پے نے بچیا تو کیوں نہیں تیار ہویا کیوں روندا پیے رون دی وجہ کی ہے اللہ اکبر اللہ اے بچہ کہندا ہے کہ سونیا میں روندا اس کر کے پیا وا میرے سر تے ماں دا سایہ نہیں جے اگر ماں ہوندی تے مینوں کپڑے پہناندی میری ماں ہوندی تے مینوں جناب تیار کر کے عیدگاہ دی طرف بھیج دی میرا باپ بھی نہیں باپ دا سایہ بھی ختم ہو گیا ہے میں یتیم ہو گیا وا اگر باپ ہوندا تے مینوں انگلی پکڑاندا تے میں انگلی پکڑ کر کے میں عیدگاہ دی طرف جاندا او جنے یتیمیاں بچپن دے اندر ویکھے ہوئن او یتیماں دیاں خدمتاں کریا کردے نے جنہ بچپن دے اندر یتیمیاں دے اثار ویکھے ہون جنہ نے اپنی یتیمی دے اثار ویکھے ہون او یتیماں نال پیار کردے نے میرے پیغمبر نے جدو ویکھیا تے پکڑ لیا تے پکڑ کر کے کہندے نے اے بچے انگلی پکڑ تے پکڑ کر کے گھر اندر لے گئے نے معاشہ صدیقہ پوچھ دیا نے اے کون بچہ ہے تے کدا بچہ ہے میرے پیغمبر فرماندے نے میرا بیٹا ہے محمد دا بیٹا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم نالی میرے پیغمبر فرماندے نے آدھے نے کہ یتیم بچہ سی دا ماں باپ نہیں سی اے بچہ روندہ کھلا سی میں دا باپ بن کے تے مینوں باپ والا پیار تے محبت عطا کردہ پیاوا اللہ اکبر او یتیمی جنہ ویکھی ہوئے انہاں نو پتہ ہوندا ہے میرے پیغمبر نے 6 سال دی عمر اللہ اکبر اللہ حضرات ذی وقار میرے پیغمبر دا بچپن کیسا میرے پیغمبر دا بچپنا کیویں آؤ دیکھیے نا کہ ایک دن ہویا میرے پیغمبر دی اکھاں خراب ہو گئیاں اکھاں خراب ہون تو بعد ان سردار عبدالمطلب بڑے پریشان نے تے بڑے غم زدہ نے اللہ اکبر اللہ جدو سردار عبدالمطلب نے پوچھیا آخر کار کہندے نے کہ او دسو نا کہ کتھے علاج و معالجہ ہوندا ہے نا انہوں نے آکھیا فلاں جگہ تے ایک راہب رہندا ہے فلاں جگہ تے ایک طبیب اور حکیم رہندا ہے اوتھے جدو تسی جاؤ گے نا اوتھے جا کے علاج کراؤ تے ٹھیک ہو جان گیاں سردار عبدالمطلب اپنے در یتیم نو لے کے اس بچے نو لے کر کے اپنی گود اندر لے کر کے او دے کول پہنچے نے شام دا ویلا شام دے قریب اتھے پہنچ گئے نے اور جدو جناب لوگاں کل پوچھیا کہ دا گھر کیڑا ہے وہ دی دکان کیڑی ہوتی انہیں آکھیا ہوئے لیکن اس وقت تے نکل دا نہیں ہے کیونکہ مغرب تو بعد وہ کدی نکلیا نہیں کردا تے کسی نے علاج نہیں کریا کردا وہ کہندے نے کہ وہ کی وجہ سیدھا سفر بھی بڑا کر کے آیا اللہ اکبر اللہ آخر کار کہندے نے کہ چلو چل کے ویکھیے تے صحیح ہو سکدا ہے دروازہ کھول دے وے ہو سکدا ہے ساڈی گل من لوے سردار عبدالمطلب کہندے نے میں اپنے یتیم بچے نو لے کر کے جدو یتیم بچے نو میں لے کر کے دروازے دے قریب پہنچیا وا اجے میں دروازے نو دستک نہیں دیتی اجے دروازہ کھٹایا نہیں ہے یک دم جلدی دے نال دروازہ کھول کے باہر نکل آندا ہے سردار عبدالمطلب کہندے نے کہ کیویں جلدی نال تیرا تے میں سنیا سی تو نکلدا نہیں ہے تے اج کیویں نکل آیا ہے اللہ اکبر اللہ اس وقت تو کہندے سردار عبدالمطلب جی میں جدوں
تسا آئے سونا میرے مقام دے اندر زلزلہ تاری ہو گیا میں ڈر کر کے باہر نکلے آوا اللہ اکبر سردار عبدالمطلب کہندے نے مینوں کہانیاں نہ پاؤ مینوں انج دیاں گلاں نہ سناؤ میں تے اپنے بچے دا علاج کروان واسطے آیا وا اللہ اکبر انہیں آکھا وکھاؤ نہ کیڑا سونا مکھڑا ہے کیڑا بچہ ہے نا انہیں ویکھیا تے کہندے نے سردار عبدالمطلب تو میرے کول کی لے کے آیا وے طبیب نو مریضاں کول شفاواں نہیں ملدیاں تو طبیب نو میرے کول لے کے آیا ہے اے تے بچہ طبیب ہے اے تے بچہ بڑی شان والا تے بڑی آل والا ہے وہ کہندے اے کیویں دیاں گلاں کردا پیاں مینوں تے پتہ نہیں تو کیویں نے انہیں آکھیا گل سن لا میری اے بچہ بڑی عظمت والا ہے اے بچہ بڑی شان والا ہے اے بڑا بچہ مقام و مرتبے والا ہے اے خود بھی طبیب ہے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ فرمایا اے حکیم اللہ اکبر انہیں آکھے میں نو پہلیاں نہ پاؤ سردار عبدالمطلب کہندے نے نہیں وہ کہندے نے اگر راب کہندے انج کرنے واپس لے جا جدو صبح دا ٹائم ہوئے صبح دے ٹائم اے دے منہ دی وچ لعاب لے لینی لعاب لے کر کے دیاں اکھاں تے پھیر دے جدو اکھاں تے پھیر دا جائے گا اے دے لعاب اندر اللہ نے شفاواں رکھ دیتیاں نے ہے عیسائی ہے لیکن وہ بچپن دے اندر بھی میرے پیغمبر دی عزت و عصمت دے بارے تعریف کر رہی ہے اللہ اکبر اللہ تے میں کیا کرنا ہے آقا دیاں صفتاں پیا کردہ زمانہ آقا دیاں صفتاں پیا کردہ زمانہ سب سوہنیا تو سوہنا حسنین دا نانا بولو سب سوہنیا تو سوہنا حسنین دا نانا رب قسم اٹھایا نے رب قسم اٹھایا نے وچ قرآن دے آیا ہے چہرہ میرے آقا دا چہرہ میرے آقا دا جویں حسن خزانہ ہے سب سوہنیا تو سوہنا حسنین دا نانا ہے کیوں آنکھ میں چن ورگا کیوں آنکھ میں چن ورگا ساری دنیا جان دیے میرے کملی والے دا میرے کملی والے دا اے چن بھی دیوانہ ہے سب سوہنیا تو سوہنا حسنین دا نانا ہے اللہ اکبر اللہ کون ہے میرا پیغمبر صلی اللہ علیہ وسلم دا ایک تعریف کرنے والا میرے پیغمبر دی بچپن بھی شانوی چھا میرے پیغمبر دا بچپنا ہی بڑا نرالا ہے اللہ اکبر آئیے توجہ کریے نا کون میرا پیغمبر ہے اے پیغمبر دی شان کنی نرالی ہے خانہ کعبہ دے سائے تھلے جناب سردار عبدالمطلب دا فرش بچھایا جاندہ ہے اس فرش دی اتے کوئی نہیں سی بیٹھ سکدا سردار عبدالمطلب دے بیٹے بھی نہیں سی بیٹھیا کردے سن انج کردے سن میرے پیغمبر اس تے کلین تے بیٹھ جاندے ایک دن بیٹھے نے میرے پیغمبر دے جڑے چچا نے انہوں نے ڈانٹنا شروع کر دیتا اور پکڑ کر کے اس کلین تو پیچھے ہٹا دیتا کیا کہ نانا نانا اے ساڑھے بابے دی کلین اے دیتے کوئی بھی نہیں پیر رکھ سکدا اے دیتے کوئی بھی نہیں بے سکدا ادھر سردار عبدالمطلب آ
گئے نے سردار عبد المطلب آئے نے تے ویکھدے پے نے کہ میرے بیٹے میرے در یتیم نو ڈانٹ دے پے نے اس بچے نو ڈانٹ دے پے نے سردار عبد المطلب کہندے نے کہ نا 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 اس بچے نو نہ ڈانٹو اس یتیم بچے نو نہ ڈانٹو کیونکہ بڑی عظمت والا ہے ات دنیا جہان دا رحمت للعالمین ہے ات بڑے مقام و مرتبے والا ہے ات بڑی سونا ہے اس کر کے نو نہ ڈانٹیاں کرو جتھے بے بین دیتا کرو جو کچھ کردہ ہے کرن دیا کرو سردار عبد المطلب نے انج کر کے پھر اپنے در یتیم نو پکڑ لیا ہے تے پکڑ کر کے اپنی گود اندر بٹھا لیا ہے اور گود اندر بٹھا کر کے پھر انج کرتے آپ دی کمر مبارک تے ہاتھ پھیر دینے تے نال آپ دیاں حرکتاں نوٹ کر دینے میں نام بچے دیاں حرکتاں تے عام ہی ہویا کر دیاں نے میں نے اس بچے دی حرکت دے کیا کہنے اس بچے دی شناب کھیلن دے کیا کہنے اس بچپن دے جدے بچپن دیاں رب قسمہ اٹھاندہ ہے جدے چہرے دیاں رب قسمہ اٹھاندہ ہے کدی اندہ والزہا دے مکھڑے والا کدی اندہ واللیل دیاں ظلفہ والا کدی مازا غلبسر دیاں کھا والا کدی ما کذب الفواد دے دل والا کدی وما ینتق عن الہوا دی زبان والا کدی اللہ فرمان دے یاسین دے سہرے والا علم نشرہ دے سینے والا کدی اللہ تعالیٰ فرمان دے یا ایوہ المزمل دی کملی والا یا ایوہ المدثر دی چادر والا کون میرا پیغمبر ہے اللہ اکبر اللہ میرے پیغمبر دا بچپنا بڑا نرالا ہے میرے پیغمبر دا لڑکپن بڑا نرالا ہے میرے پیغمبر دی جناب کے لیے میرے پیغمبر دا چلنا پھرنا گفتار رفتار ہستی بستی میرے پیغمبر دی آلہ ہے آؤ توجہ کریے نا آخر ایک دن انجویا ایک دن ہویا کہ چھوٹا جیا معصوم بچہ ہے اس مکے دی وادی اندر مکے دے شہر اندر ایک جنازے دے پیچھے بلکدا ہویا تے اکھاں وچوں آنسو ڈلدا ہویا نظر آندا پیا ہے جدوں آنسو ڈلاندا ہویا نظر آندا پیا ہے لوگ ویکھدے نے کہ چھوٹا جیا معصوم بچہ کون ہے یتیم بچہ کون ہے جدی 8 سال عمر 8 سال دی عمر دا یتیم بچہ روندا نظر آیا پتہ چلیا ہے کہ اس سونے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا دادوی داغے مفارقت پاگی ہے جیدی کفالت اندر میرے پیغمبر رہ سن جڑے پیار کر دے سن سردار عبد المطلب دنیا تو چلے گئے میرے پیغمبر دی ادو عمر کتنی سی 8 سال جدو آپ دی والدہ ماجدہ دنیا تو گئی ادو کتنی سی 6 سال جدو آپ پیدا ہوئے تو اس وقت کتنی سی ادو پیدا ہی نہیں سی ہوئے تو باپ دنیا تو چلا گیا جب پیدا ہوئے تھے تو باپ کا سایہ اٹھا ہوا تھا جب پیدا ہوئے تھے تو باپ کا سایہ اٹھا ہوا تھا تھوڑا اور آگے بڑھے تو ماں بھی دنیا سے چلی گئی تھوڑا آگے بڑھے تو دادا جان بھی داغے مفارقت پا گئے اللہ اکبر 8 سال دی عمر انج میرے پیغمبر دے دادا دنیا تو چلے گئے نے تے میرے پیغمبر انج روندے ہوئے نظر آندے پینے اس جنازے دے پیچھے اس میت دے پیچھے چل دے آندے نے تے کہندے اللہ تیریاں مرضیاں نے جدو پیدا ہویا ساتے باپ نہیں سی جدو 6 سال دی عمر دویا ساتے ماں چلی گئی ہے جدو جناب 8 سال دی عمر دویا تے 8 سال دی عمر دے اندر دادا دنیا تو چلے گئے نے کون ہے میرا جو میری کفالت کرے گا کون ہے جڑا مینوں اپنی انگلیاں پکڑا کے سیر کروائے گا کون ہے میرے سر تے ہاتھ رکھے گا کون ہے جڑا میری کفالت کرے گا میرے پروردگار فرماندے نے ماں کا رب کا وما کلا سونے لوکاں دیاں ماواں تے ہوندیاں نے سیر کروان واسطے مری جاندیاں نے لوکاں دیاں ماواں ہوندیاں نے سیر کرن واسطے دیگر علاقیاں تے پارکاں دے اندر جاندیاں نے جند جیویو میرا پیغمبر ماں ودا کا رب کا
وما کلا سونے جدو تینو سیر دا دل کرے میں جنت وچو براق کر کے تے میں تینو 7 آسماناں دی سیر کروا دیاں گا میرا پیغمبر میرے پیغمبر دا بچپن ہے میرے پیغمبر اللہ اکبر میرے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم آخری باتاں میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم بچپن دے اندر 8 سال دی عمر دے اندر روندے ہوئے نظر آئے نے اللہ اکبر انہاں دے آنسو صاف کرن واسطے انہاں نو پیار دین واسطے جناب سردار عبد المطلب دا بیٹا ہے عبداللہ دا سکا بھائی ہے میرے در یتیم دا چچا لگ دائے علی دا باپ ہے جن دا نام ابو طالب ہے ابو طالب اس میں اپنے سے در یتیم دی کفالت اپنے باپ دے جان تو بار کر دینے کہندے کہ میں سب نالو زیادہ پیار کرنا وا اپنے بیٹیاں نالو وید نال زیادہ پیار کرنا وا اتنی دیکھ بھال کرنا اتنی میں اپنے بچیاں دی کدی نہیں کریا کردا سا اللہ اکبر اللہ انج ہویا میرے پیغمبر دا بچپنا انج ہویا کہ میرے پیغمبر دے بارے دسیا گیا علامہ جناب مولانا صفی الرحمن مبارک پوری رحمہ اللہ تعالیٰ نو اپنی کتاب اندر لکھ دینے کہ اندنے کہ ایک دن بحیرہ راہب دے کول پہنچیا وا بحیرہ راب کیے میرے پیغمبر لے کر کے شام دے علاقے اندر ابو طالب جا رہے نے جدو ابو طالب جاندے پہنے میرے پیغمبر جدو تھے نال جاندے پہنے اور جاندیا جناب رستے تے ایک مقام ہے جنہوں بحیرہ راہب کیا جاندہ ہے اس جگہ تے جناب پناہ ڈالیے روکے نے اور رک کر کے اپنا وقت ایام گزارن لگے نے رات گزارن لگے نے ایک جناب پہاڑی ہے اس پہاڑی دیتے ایک راہب رایا کردہ سی ایک جناب انجیل پڑھن والا ایک تورات پڑھن والا اوپر ریا کردہ سی اللہ اکبر تے جدوں کدی نہیں سی زمین نیچے اتریا کردہ سی کدی نہیں سی اتریا کردہ لیکن جس رات نو میرے پیغمبر بچپن دے اندر ہے اس جگہ تے پڑھو کیتا اس جگہ تے جناب وقوف کیتا قیام کیتا اور آپ نیچے اترے آئے اتر کر کے تے جناب کے لیے سردار ابو طالب کو پوچھ دینے اے سردار ابو طالب دسنا کہ ایک کون ہے تے کتھے چلے ہوتے انہیں دسیا کہ اسی انج کر کے تجارت کرن واسطے چلے انہیں آکھے بچہ کون ہے انہیں آکھے بچہ تے میرا بتیجا ہے اللہ اکبر اللہ انہیں آکھے ٹھیک ہے لیکن میں یہ کہنا وا ایدیاں شماوا ایدیاں جناب کے لیے اتنا خوبصورت ہے اتنا حسین و جمیل ہے اتنا عظمت والا ہے کہ آن والے وقت کے اندر ایک نبی بن کے آئے گا رحمت للعالمین بن کے آئے گا سردار ابو طالب باندے نا میں تیری کیویں گل من سکنا تے تینوں کیویں پتہ چلے آئے یہ کہندا ہے کہ مینوں پتہ ہے میں تو انجیل دے اندر بھی پڑھیا وے میں تورات دے اندر بھی پڑھیا ہے ایک بچہ آئے گا جڑا آخری نبی بن کے آئے گا جڑا خاتم النبیین بن کے آئے گا وہ خاتم النبیین بڑی عظمت والا تے ہوئے گا بھی یتیم آئے گا آخر دے اندر لیکن مقام و مرتبہ سب نلو اول ہونگے اللہ اکبر اللہ تے کہندے نے کہ پھر انہاں دی کمر مبارک تو ویکھیا بچے دی کمر مبارک تو ویکھیا کہ ایک سفید رنگ دے انڈے دی مانے دے انج کر کے نشان لگے ہویا ہے اور کندھے تو تھلے لگے ہویا تے ویکھ کر کے کہندے ہیں نبوت والی نشانی ہے نبوت دی مہر لگی ہوئی ہے رحمت للعالمین ہے تے یہودیاں نے شام دے لوگاں نے باقی نبیوں نو قتل کر دیتا ہے تے لہذا اس بچے نو واپس گلا دیو چنگی گل ہے تے واپس گلا دیو نے تے انہاں نو پتہ لگ گیا اس بچے نو تے انہیں آکھیا پھر کیویں تینوں پتہ چلے واقعی ہے تے نالو راہب پتہ کی آندا ہے جدو اس مقام تے رات دے ویلے اے بچہ رہیا ہے تے اس بچے دی رہن دی وجہ کر کے میں ویکھدا پیاں سا کہ جتنے بھی درخت نے جتنے بھی پتھر نے تے جتنے بھی ذرات نے سارے سجدے کر دے پہنے اللہ اکبر سجدے کر دے پہنے تے میں آکھے اور کسے نو نہیں کر سکدے کسے دے اوتے درود نہیں پڑھ سکدے نبی ہو سکدا ہے یہ دو نشانیاں آئیاں نے اللہ اکبر آپ جی در سے گزرے پتھر بول پڑے
آپ جدھر سے گزرے پتھر بول پڑے مٹھی میں ابو جاہل مٹھی میں ابو جاہل کے کنکر بول پڑے اللہ اکبر کنکر بھی بول دینے درخت بھی اس بات دیا گواہیاں دین دینے بڑا کوئی رحمت للعالمین ہے آخری بات ہے اپنی بات نو ختم کرنا آپ دا بچپن کیسا ہے آپ دا بچپن دے اندر سردار ابو طالب دی کفالت دے اندر رہ کر کے اتنا پیار تے اتنا شفقت دیا کر دے سن اتنی حفاظت کریا کر دے سن کہندے نے کہ سردار ابو طالب کہندے نے کہ جدو جناب انہاں کوفیاں نے یعنی مشرکین مکہ نے سازش کی تھی انہیں آکھیا کہ ابو طالب دے بھتیجے نو اسی قتل کرنا ہے انہاں نے میرے نال گل بات کی تھی کہ ابو طالب انج کرنا کہ یا ساڑے معبودہ دی مذمت کرنا چھڑ دے وے یا انج کرنا کہ اس اپنے بھتیجے نو ساڑے حوالے کر دے اسی انہوں قتل کر دیاں گے ابو طالب نے کیا نا اس بھتیجے نو تے قتل نہیں کر سکدے یہ تا بڑی رحمتاں والا ہے انج کر کے گل کیتی ہے آخرکار انہوں نے بھی میٹنگ کی تھی ادھر سردار ابو طالب نے بھی میٹنگ کی تھی تے قریشی نو بنو ہاشم نو بلا لیا اور بنو ہاشم نو بلا کر کے کہن دینے او بنو ہاشم دے لوگو تو اڈا قبیلہ بھی اچھا ہے تو اڈا خاندان بھی اچھا ہے تسی اچھے گھرانے دے نال تعلق رکھ دے ہو اے میرے بھتیجے محمد نو قتل کرنا چاندے نے لہذا یہ دی حفاظت کرنی ہے او جناب کے لیے ایک مقام تے جنہوں کہن دینے شیب ابی طالب ہے اس مقام تے میرے پیغمبر علیہ السلام نو لے کر کے حفاظت کریا کر دے سن ادھر جناب جدو انہوں نے پتا چلے آئے انہاں کے حوالے نہیں کردہ بھی ابو طالب المختصر انہاں نے کی کیتا ہے انہاں بدبختہ نے کرفیو لگا دیتا ہے شیب ابی طالب دے اندر بند رہنے کون بند رہنے محمد رسول اللہ بند رہنے کون رہنے در یتیم بند رہنے کون نے جنہاں دی اتے کرفیو لگا گیا ہے جنہاں نو جناب بند کر دیتا گیا ہے انہاں اعلان کر کے تے ایک چٹھی لکھ دیتی گئی ہے تے خانہ کعبہ دے اندر بنو ہاشم دے نال رشتہ داری نہیں ہوئے گی آج تو بار بنو ہاشم دے نال کوئی لین دین نہیں ہوئے گا آج تو بار بنو ہاشم دے نال کوئی خرید و فروخت نہیں ہوئے گی نہ کوئی جائے گا نہ کوئی آئے گا نہ کوئی نال بول چال کرے گا بس ایک گل لکھے کے انہاں خانہ کعبہ دے اندر چٹھی لٹکا دیتی گئی ہے ادھر جناب کے لیے انہاں تے کرفیو لگ گئی ہے نہ کچھ کھان لئی سی ملدا نہ کچھ پین لئی سی ملدا کون نے در یتیمن کون نے محمد رسول اللہ نے نبی پاک علیہ السلام شیب ابی طالب کے اندر رہندے سن وقت گزردا گیا 3 سال گزر گئے نے 3 سال کچھ راشن نہیں سی آیا جڑا تاجر تجارت کرن واسطے یعنی مال بیچن واسطے آندا سی او دوسرے علاقے دے دوسرے لوگ خرید لیا کرتے سن اتھوں تک پہنچنے نہیں سی دیا کر دے آخرکار جو ایسی کہ بچے جناب بنو ہاشم دے بچے بلک بلک کے رو کے انہاں دی اس پہاڑی تو تھلے آوازاں کر دیاں سن حتیٰ کہ پتے چوس کے اپنا وقت گزاریا کر دے سن شیب ابی طالب دے اندر میں تے کہنا وا اس در یتیم دا کی وقت گزردا ہوئے گا اللہ اکبر تے سردار ابو طالب اپنے بھتیجے نو بچان واسطے انج کر دے کہ اپنے بچے نو اپنے بسترے تے سلا دیندے اور جدو ویکھ دے کہ میرے سارے بیٹے سو گئے نے بنو ہاشم دے لوگ سو گئے نے تے پھر اپنے در یتیم نو چک دے سن چک کر کے بسترا الگ کر دے سن اپنے بیٹے نو اس جگہ تے سلا دیا کر دے سن تے در یتیم دی حفاظت واسطے اپنے بیٹے دی جگہ تے سلا دیا کر دے سن تاکہ کوئی دشمن بدبخت آئے حملہ کرے تے میرا بیٹا قتل ہو جائے پر میرا یتیم بچہ نہ قتل ہوئے میرا بھتیجے نو کوئی نوکدار کوئی چیز بھی نقصان نہ دے وے آخر وقت گزرتا گیا فاقے دے اندر میرے پیغمبر 3 سال گزار دیتے نے کتنے سال گزارے نے
3 سال شیب ابی طالب دے اندر گزارے نے اور ایک دن کھانا نہ ملے اسی پتنی اللہ تعالیٰ دیئے کتنیاں نافرمانیاں کر دینے میرے پیغمبر 3 سال شیب ابی طالب دے اندر گزار دیتے 3 سالہ تو بعد میرے پیغمبر کی فرمان دینے اے میرے چچا جڑے خانہ کعبہ دے اندر چٹھی لٹکائی گئی سی انہوں تو کیڑے کھا گئے نے سوائے اللہ دے نام تو اللہ دا نام اجے بھی محفوظ ہے اور محفوظ رہے گا دین اسلام بھی محفوظ رہے گا واقعی پھر پتہ ہی چلیا کہ نبی پاک علیہ السلام دا چچا گیا اتھے انہاں گلاں باتاں کیتیاں کچھ مجمع جمع کیتا کرنے تو بعد سارے نال گلاں باتاں کیتیاں انہیں آکھے اسی اس گالوں نہیں مرنا انہیں سردار ابو طالب نے کیا چلو انج کر لئیے ویکھنے کہ اگر میرا بھتیجا یتیم سچا ہے تو پھر ایک انہوں چھڑ دیا جے اگر وہ سچا نہ ہویا تو میں توڑے والے کر دیا گا تسی قتل کر دیا جے انہاں پوچھیا انہاں کہ ٹھیک ہے انہیں آکھا میرا بھتیجا یتیم کہندہ پیا ہے کہ جڑی چٹھی لکھی ہوئی سی نا ساری انہوں کیڑے کھا گئے نے اور سوائے اللہ دا نام تو باقی ہر شے مٹ چکی ہے کاغذ ختم ہو چکے ہے اللہ دا نام محفوظ ہے اگر واقعی اسی طرح ہویا میرا بھتیجا سچا ہے لہذا پھر اے جڑی معاہدہ ہویا ہے ختم ہو جائے گا انہاں کہ جاؤ ابن شام دے وچوں کوئی ایک شخص آیا انہیں جناب کے لیے گیا اندر جا کے ویکھیا تے واقعہ ہی میرے پیغمبر علیہ السلام دی نشانی پکی سی سچ بولے سن اللہ نے دس دیتا اور پھر اس وقت اس چٹھی نے لے آیا گیا انہوں نے ویکھیا پھر اس وقت شیب ابی طالب دی وچوں میرے پیغمبر بھی رہا ہو گئے ویکھو کہ سردار ابو طالب نے بھی محبت دی انتہا کر دیتی اپنے بھتیجے نال پیار کیتا اور واقعہ ہی انہاں دی بات منی لیکن آخر اینڈ تے آ کے میرے پیغمبر دی بات من کے کلمہ نہ پڑھ سکے اللہ رب العزت کو دعا ہے کہ جو کچھ میں آپ صلی اللہ علیہ وسلم دا بچپن بیان کیتا ہے اللہ صحیح مانے